جامع ترمذی دے اندر محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کچھ بدبخت ایسے ہیں جنہاں تے محبوب علیہ السلام نے لعنت فرمائی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ بیان فرمائیں ان عائشہ رضی اللہ تعالی عنہ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستۃ لعنتهم محبوب علیہ السلام نے ارشاد فرمایا 6 قسم دے بدبخت ایسے جنہاں تے میں لعنت کرے نا جنہاں تے محبوب علیہ السلام لعنت کرے نا لعنهم اللہ انہاں تے اللہ تعالی بھی لعنت کرے۔ اگلا جملہ قابل توجہ ارشاد فرمایا کل نبی مجاب کان ہر نبی مستجاب دعوات اللہ دی بارگاہ دے اندر جڑی دعا منگے اللہ تعالی قبول کرے دے او اللہ تعالی دا ہر نبی بھی انہاں چی بدبختاں تے لعنت کرے دے اللہ تعالی دی لعنت محبوب علیہ السلام دی لعنت ہر نبی دی لعنت لوگ ارشاد فرمایا الزائد فی کتاب اللہ پہلا بدبخت انسان او جڑا کتاب دے ایمان نہ رکھے قرآن دے اوہ ایمان نہ ہوئے قرآن دے الفاظ دے اندر تبدیلی کرے قرآن دے الفاظ دے اندر تعریف دی کوشش کرے کمی اور زیادتی دی کوشش کرے اون دے اللہ دی لعنت اون دے محبوب علیہ السلام دی لعنت ہر نبی دی لعنت ارشاد میں جو لعنتی کون ہے والمکذب بقدر اللہ جڑا اللہ تعالی دی تقدیر دا منکر ہوئے اللہ تعالی دی تقدیر کو نہ منے اون دے بھی اللہ دی لعنت اون دے نبی دی لعنت ہر نبی دی لعنت تیجا ارشاد میں والمسلط بالجبروت او انسان جڑا جبر دے نال حکومت گنے حکومت دے تسلط اختیار کر گنے حکومت دے حاکم تھی وجہ جبر دے نال زور دے نال طاقت دے نال وجہ کیا ہوئے کہ جنہاں کو اللہ تعالی نے ذلیل کیتا او انہاں کو عزت دینے دی کوشش کرے جنہاں کو اللہ تعالی نے عزت اور مقام عطا فرمایا انہاں کو ذلیل کرنے دی کوشش کرے اپنی طاقت دی بنیاد پہ اپنی زور دی بنیاد پہ حکومت چھک گنے اور عزت داراں کو بے عزت کرے بے عزت لوگوں کو عزت دار بناوے اندے تے بھی اللہ دی لعنت نبی مصطفیٰ دی لعنت ہر نبی دی لعنت اگلا جملہ سنو تحل لحرم اللہ او انسان لعنتی جڑا اللہ تعالی دی حدود کو پامال کرے جڑی چیزاں اللہ نے حرام کیتیاں او انہاں کو حلال کرنے دی کوشش کرے اللہ تعالی نے حرام کیتیاں او اپنے ذہن دے اندر آ کے نہیں یہ چیزاں حلال ہیں او بھی لعنتی ہے محبوب علیہ السلام نے اگلا جملہ ارشاد فرمایا او انسان بھی لعنتی ہے جڑا میری اہل بیت دی حرمت کو حلال کرے میری اہل بیت دی عزت تے حق پاوے اندے تے اللہ دی لعنت ہے مصطفیٰ دی لعنت ہے ہر نبی دی لعنت ہے وہ انسان لعنت تو بچ نہیں سکتا جڑا اہل بیت اطہار دی عزت کو پامال کرے نبی کریم رحیم صلی اللہ علیہ وسلم نے 6 انسان کا ذکر فرمایا وہ کیڑا بدبخت ارشاد فرمایا والتارک لسنتی 6واں بدبخت انسان ہوئے جڑا میری سنت کو ترک کر چھوڑے یہ 6 بدبخت ایسے جنہاں تے اللہ دی لعنت ہے مصطفیٰ دی لعنت ہے ہر نبی دی لعنت ہے انہاں دے وچ ایک بدبخت ہوئے جڑا محبوب علیہ السلام دی اہل بیت دے نال بغض رکھے اہل بیت دے اطہار دی حرمت کو پامال کرے اللہ تعالی نے ان کو لعنت فرما چھوڑی ہے جنہیں تے مصطفیٰ دی لعنت ہوئے او جنت دا حقدار نہیں اللہ چاہتے جہنم بنا چھوڑے اللہ کو جنت نہیں دیونی جڑا ہونا کہ یزید جنتی یزید پر حق گئی نعوذ باللہ من ذالک امام علی مقام گناتے ہیں امام علی مقام کو باغی آکھیں وہ بدبخت لائیں اگلی حدیث سنے جڑی محبوب علیہ السلام نے ارشاد میں والذی نفس بیدہ لا یبغضنا اہل البیت رجل الا ادخلہ اللہ النار جڑا یزید تو پر حق آکے او دے دل دے اندر اہل بیت دا بغض ہے جڑا یزید کو پر حق منے او دے دل دے اندر اہل بیت دے نال نفرت ہے جڑا یزید کو پر حق من کے امام علی مقام کو باغی پیاد ہے او دی اہل بیت دے نال محبت نہیں او دے دل دے اندر بغض ہے او دے دل دے اندر نفرت ہے جڑے دل دے اندر اہل بیت دا بغض ہوے اہل بیت دی نفرت ہوے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا جڑے دل دے اندر اہل بیت دا بغض سی اللہ تعالی چاہ کے جہنم عطا فرما
اللہ تعالیٰ ادھر ٹھکانا جہنم بنا چھوڑی سی وہ جنت وچ نہیں وج سکدا جڑا بغض رکھن والا جنت وچ نہیں وج سکدا تے جے امام علی مقام دے پورے خاندان کو شہید کیتا ہوے وہ جنت وچ کی وج سکدا صرف دل دے اندر بغض ہوے ساری زندگی عبادات کریندا رہے ریاضتاں کریندا رہے نوافل پڑھدا رہے لیکن دل دے اندر اہل بیت دا بغض ہے محبوب علیہ السلام نے فرمایا الا ادخل اللہ النار اللہ تعالیٰ کو جنت عطا نہ کرے سی اللہ چاہ کے جہنم میں فرما